والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا. سورہ بنی اسرائیل، رقم السورہ 17 ورقم الآیہ 88. سورہ بنی اسرائیل کی آیت نمبر 88. اللہ رب العزت اپنے محبوب پیغمبر ہادی دو جہاں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو مخاطب ہو کر جو ارشاد فرما رہے ہیں اور آپ کو بہت بڑا حوصلہ دے رہے ہیں کہ اے میرے نبی صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے قل لئن اجتمعت الانس والجن، کہ اگر یہ عرب کے جتنے اور پوری دنیا کے جتنے انسان ہیں، انسان ہی نہیں سارے جن بھی مل جائیں اور اس بات پر اکٹھے ہو جائیں علی ان یاتوا بمثل ھذا القرآن، کہ وہ اس قرآن جیسی کوئی مثل لے کر آ جائے، لا یاتون بمثلہ، تو ساری دنیا کے انسان اور جن مل کر مکمل زور لگا لیں تو اس قرآن جیسا تو قرآن اس کی کوئی مثل نہیں بنا سکتے. وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا، اگرچہ وہ بعض کے ساتھ بڑی بڑی مدد بھی کرے، ایک دوسرے کی ہیلپ کرے، تو یہ کام وہ پھر بھی نہیں کر سکتے. اللہ اکبر. اللہ رب العزت نے نا انسانوں کی ہدایت واسطے انبیاء کا سلسلہ شروع کیتا ہے. جناب آدم علیہ السلام تو شروع ہویا اور میرے اور تواڈے پیر مرشد جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اس سلسلے نو مکمل فرما دیا. سارے نبیاں نو رب نے نبوت دا تاج عطا کیتے، لیکن میرے اور تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ نے نبوت دا تاج بھی عطا کیتا
اور ختم نبوت کا تاج بھی عطا کہ آپ سرکار تے اللہ نے نبوت کا سلسلہ مکمل کر دیتا ہے، اور اس تو بعد قیامت تے آ سکتی دویا نبی نہیں آ سکتی۔ مختلف نبیاں نو اللہ رب العزت نے معجزات عطا کیتے۔ معجزہ کی ہوندا ہے؟ عاجز کر دین والی چیز، انسان نو بے بس کر دین والی چیز، جتھے انسان دی عقل سمجھ فہم فراست جواب دے جائے نا تے ہینڈز اپ کر لوے یار میری تے سمجھ تو باہر، وہ معجزہ ہوندا ہے۔ اللہ اکبر۔ اور معجزہ یہ اللہ دے حکم نال ہوندا ہے، اللہ دی قدرت نال ہوندا ہے۔ اگر خلاف واقعہ بات کسی نبی دے ہتھوں ظہور ہوئے تو انہوں معجزہ کہندے نے، تے غیر نبی دے ہتھوں کوئی رحمت کوئی برکت والی بات ظاہر ہو جائے تو انہوں کرامت کہندے نے۔ اللہ اکبر۔ اچھا رب دی دیکھو کیسا کمال ہے اللہ رب العزت کا، رب نے کائنات پیدا کی تھی تے مختلف علاقیاں دے حساب نال تے مختلف ادوار دے حساب نال اللہ نے نبیوں کو معجزے دیتے۔ مثلا موسیٰ علیہ السلام دا دور سی، اس وقت جادو دا بڑا دور دورہ سی، ہر پاسے جادوگر تے ہاتھ دیاں صفائیاں تے اکھاں دے سامنے نہر پا دینا تے بس پتہ ہی نہ چلنا۔ اللہ رب العزت نے اپنے پیغمبر موسیٰ علیہ السلام نو معجزے ان دے مطابق عطا کیتے۔ اے تسی قرآن دا مطالعہ کریا کرو، اللہ پڑھن دی توفیق دے۔ تے رب نے نا موسیٰ علیہ السلام دا تذکرہ قرآن پاک اندر کئی جگہ تے کیتا ہے۔ ایک موقع ایسا آیا کہ جادوگر کٹھے ہو گئے تے انہوں نے رسیاں سٹیاں، قرآن چاند ہے تے وہ ساریاں رسیاں سپ بن گئے، سپاں دی شکل اختیار کر گئیاں، حتیٰ کہ اللہ دے نبی موسیٰ علیہ السلام انہوں نے دل چ خوف محسوس کیتا تے رب سونے نے وحی فرمائی۔ اللہ کہندے نے میرے نبی اے جڑا عصا میں تانوں دتا ہے نا، اے تہاڈے ہاتھ جڑا عصا ہے لاٹھی ہے نا، اینو رب دے حکم نال انج سٹ دیو۔ اللہ دے حکم نال جدوں لاٹھی سٹی نا تو سارے جڑے سپ بنے سن انہوں سارے نو کھا گئی، ہڑپ کر گئی تے جادوگر سارے حیران ہو گئے۔ انہاں آپ دے مطلب دے مطابق کہنے لگا بھی یہ تو ساڈے تو بڑا جادوگر ہے۔ اللہ اکبر۔ لیکن وہ منن تے مجبور ہو گئے کہ نہیں بھائی یہ موسیٰ علیہ السلام کو طاقت اللہ دے حکم نال آئی ہے، یہ معجزہ رب نے موسیٰ علیہ السلام کو عطا کیتا، جدے بیضا چمک سی اللہ نے عطا کی تھی، اور اس وقت دی سپر پاور، بلکہ اپنے آپ نو رب اعلیٰ کہنے والا نا، آنا ربکم الاعلیٰ، فرعون دے سامنے اللہ رب العزت نے ایک معجزہ اور ظاہر فرمایا۔ موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم نو اللہ رب العزت نے دریا دے وچوں رستہ عطا کیتا ہے، شاہراہ عطا کیتی، موٹر وے بنا دیتی، میں گزر جاؤ تے انہاں دی اکھاں دے سامنے آل فرعون نو غرق کر چھڈے۔ یہ بھی معجزہ ہے۔ اس طرح جدو عیسیٰ علیہ السلام دا دور آیا نا، اس وقت حکیماں طبیباں تے ڈاکٹراں دا بڑا دور سی، ہر پاسے جناب علاج ہو رہے ہیں، بڑے ڈاکٹر، آج کل بھی بڑا دور ہے۔ اللہ رب العزت نے اپنے نبی عیسیٰ علیہ السلام کو کمال دا معجزہ عطا کیا۔ اے ویکھو دھیان کرو ذرا، اللہ دا نام لے کے ایک قرآن چ رب نے بیان کیتا ہے، اللہ دا نام لے کے اللہ دے پیغمبر عیسیٰ علیہ السلام انج کر کے بیمار بندے دے جسم تے ہاتھ پھیر دے، اللہ فوری بیمار نو شفا عطا کر دے۔ اگر اکھاں نہیں، مادر پدر نبینا بندہ ہے تے رب دا نام لے کے انج اکھاں تے ہاتھ پھیر دے، اللہ اکھاں دا نور عطا کر دیندا، تے کوڑی والا مرض اللہ انہوں شفا دے دیندا۔ یعنی کہ موقع دے مناسبت نال اللہ نے نبیوں نے معجزے دیتے تاکہ لوگ متاثر ہو کے تے رب دی طرف آ جان۔ تے جدو باری آئی نا میرے اور تہاڈے پیر مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، آپ سرکار نو رب نے کئی معجزے عطا کیتے۔ مفسرین نے لکھے
امام ابن حجر الاسقلانی بخاری شریف کی شرح کی تھی انہوں نے اپنے فتح الباری دے اندر مختلف علماء دے اقوال لکھے نے. ایک کہندے نے بھی اللہ دے نبی نو رب نے 1000 معجزہ عطا کی. دوسرا قول ہے 3000 معجزے. تے معجزہ تے ایک ہی بڑا ہوندا ہے. لیکن دھیان کرنا ذرا, جدو اللہ دے پیغمبر میرے اور تواڈے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دور آیا تے عرب دے اندر اللہ نے اپنے پیغمبر نو مبعوث کیتا ہے. تے تانوں پتہ ہے اللہ تانوں عرب لے جاوے, مکے مدینے دی زیارتاں کرا دے, ہولی آمین آکھا کہ قبول نہ ہو جائے جمعے دا دن, اللہ مینوں تانوں مکے مدینے دی زیارتاں نصیب کر. اور سبحان اللہ, یا اسی اے صدیقیہ مسجد بیٹھے ہیں, ایمانداری دی گل ہے, سکون نال بیٹھے ہیں, اللہ نے نماز کی توفیق دیتی, ایسے درس قرآن سن رہے ہیں, میں سنا رہا ہوں تے دل نو ٹھنڈ پہنچ رہی. تسی ایمانداری نال دسو کہ بندہ ایویں فجر دی نماز بعد بیت اللہ 'چ بیٹھا ہوا تے کتنا سکون ملے. کیوں جی؟ ہاں, سرکار نے فرمایا بھی ایک نماز پڑھو گے اللہ 1,00,000 دا ثواب عطا کر دے. تو جی اللہ موقع دے دے نا مسجد نبوی دے اندر, آپ سرکار نے فرمایا اے میری امت دے لوگو, ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اے میری امت دے لوگو, میرے حجرے تو لے کے تے میرے ممبر تک اے جتنا زمین دا ٹکڑے, عام زمین نہیں, اللہ نے جنت دنیا تے ہی بنا چھڈی. تے جے اسی ریاض الجنہ چ بیٹھے ہوئے فجر تو بعد تے ذکر کردے ہوئے تے کڈی وڈی شان. دعا کرو اللہ موقع نصیب کر دے, اللہ مکے مدینے دی زیارتاں نصیب کر دے. اللہ اکبر اللہ, یہ تو بڑی عظمت والی بات. عرب والے لوگ اپنے آپ کو بڑے فصیح سمجھتے سن, بڑا سیاح, تے کہندے سن بھی اسی تے پڑھے لکھے ہیں تے باقی سارے نے عجم. عربو عجم دا لفظ بول دے نا, تے عجم دا مانا ہوتا گونگا. عرب سمجھتے سن باقی ایویں گونگے نے سارے, تے علم تے ساڈے کول ہی ہے. میں صدقے قربان جاواں, عرباں نو اپنی عربیت تے بڑا مان سی, انہوں نے اپنی شاعری تے بڑا مان سی, انہوں نے اپنی فہم و فراست تے بڑا مان سی. اللہ رب العزت نے اپنے آخری محبوب پیغمبر علیہ السلام نو اتنا بڑا معجزہ عطا کیتا ہے جنہوں قرآن کہندے. اے قرآن والا معجزہ رب نے اپنے پیغمبر نو ایسا عطا کیتا ہے کہ قیامت تک ان دا جواب ہی کوئی نہیں. تے اے جڑی میں آیت پڑھی ہے نا, اے سورہ بنی اسرائیل دی آیت نمبر 88, آیت نمبر وہ اللہ توفیق دے نا تے ترجمے دا قرآن کھول کے گھر یا مسجد چ 2-4-10 منٹ کٹ کے پڑھیا کرو کہ رب نے کی فرمایا. اللہ رب العزت نے اپنے محبوب پیغمبر نو ایک چیلنج دے دیتا ہے کہ اے چیلنج دنیا دے اندر عام کر دیو. عرباں دے اندر جڑے اپنے آپ بڑا سیانہ سمجھتے ہیں, بڑے بڑے سمجھتے ہیں, انہوں نے کہہ دیو قل ان اجتمعت الانس والجن علی ان یأتوا بمثل ھذا القرآن. اے عرب والیو, تسی سمجھدو سی بڑے سیانے سمجھدار تے صاحب علم, اگر تسی اینی علم والے ہو نا تے اے قرآن رب نے اتارے تے ساری دنیا دے انسان مل جاؤ, انسان ہی نہیں جن نہیں مل جاؤ تے اے قرآن جیسی کوئی کتاب ہی لے کے آ جاؤ. تے رب نے خود ہی فرما دیتا لا یاتون بمثلی, اینا چینی ہمت نہیں, اینا تیرا میں چینا تیل ہی نہیں. فرمایا کہ سارے مل جان تے سارے مل کے قرآن جیسی کتاب بنا سکتے. ہر پاسے جناب سکوت چھا گیا, عرباں دی زباناں گونگ ہو گئی ہیں. تے کچھ وقت گزریا نا, اللہ نے چیلنج تھوڑا جا گھٹ کر دیتا. فرمایا محبوب پیغمبر نو کہو بے اشر سور مثلی کی, سارا قرآن نہیں تے 10 سورتیں لے آؤ. ان کا بھی جواب کوئی نہیں. پھر کچھ وقت گزریا تے اللہ نے پھر ایسا کمال کا چیلنج کیتا قیامت تک. اللہ کہتے ہیں میرے نبی نے کہہ دیو
وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مما نزلنا على عبدنا فاتوا بسورة من مثله، ایک کی صورت لے آؤ، ایک کی صورت لے آؤ، لیکن آج تک کوئی بندہ ایک صورت بھی بنا سکے؟ امریکہ ہوئے، برطانیہ ہوئے، انگلینڈ ہوئے، عرب ہوئے، عجم ہوئے، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، زمین تو لے کے آسمان تک، دنیا کائنات اندر اللہ دے اس چیلنج نو قبول کرن دی کسی نو ضرورت ہو سکتی؟ اے قرآن لاجواب ہے، اور میرے نبی دے معجزے وچوں سب تو بڑا معجزہ قرآن ہے۔ اچھا ہن تسی دسو بھی دی قدر کرنی چاہیے نا؟ قرآن دی قدر کی اسی اس قرآن نو عام کر دیے، گھراں دے اندر، سوسائٹیاں اندر سب تو پہلے دن دی تلاوت کرنی۔ میں بھی بیٹھا، تسی بھی بیٹھے ہو، عزم کرو رب نال بھی انشاءاللہ اسی اپنے دن دا آغاز کران گے تے قرآن دی تلاوت تو کران گے۔ اور یہ قرآن واحد کتاب ہے دنیا کائنات اندر جن دے ایک حرف پڑھن نال اللہ نے کم از کم 10 نیکیاں دی گارنٹی عطا کی۔ کنیاں نیکیاں؟ 10 نیکیاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ حدیث سنو پھر دعا کرنے۔ میرے اور تواڈے پیغمبر جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دے وچوں جڑا بھی بندہ اے قرآن پڑھ دے اللہ کم از کم ایک حرف دیاں 10 نیکیاں عطا کر دے۔ لیکن اللہ نے اتنا بڑا حوصلہ دیتا ہے، جس بندے دی زبان موٹی ہو گئی پڑھ دے، کوشش کر دے لیکن لفظ چکیا نہیں جاندا، مشکل نال پڑھ دے، اوکھا ہو کے پڑھ دے، اللہ رب العزت نے اپنے پیغمبر دے ذریعے اتنا بڑا حوصلہ دیتا ہے۔ اللہ رب العزت نے اپنے پیغمبر دے ذریعے اپنے نبی دی امت نو اتنا بڑا حوصلہ دیتا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جب سونے طریقے نال قرآن پڑھ دے اللہ ایک حرف دیاں 10 نیکیاں عطا کرے گا، تے جن دی زبان تے چڑھدا ہی نہیں وہ پھر بھی کوشش کرتا ہے تے پڑھدا ہی رہندا ہے، اللہ ایدی مشکل دی وجہ تو ایک حرف دیاں 20 نیکیاں عطا کرے۔ اللہ اکبر اللہ۔ مولانا محمد حسین شیخ عمری کتنے یاد آ گیا، اللہ انہوں دی قبر تے کروڑا رحم دا نازل فرمایا۔ فرماندے نے ترجمہ کردے نے دیجدا ایک حرف دادا، ایک حرف دادا نیکیاں نے مل دیاں، جنت دیاں حوراں نالے ویکھ کے کھل دیاں، جنت دیاں حوراں نالے ویکھ کے کھل دیاں، مولا نے قسمت تیری، قرآن پڑھنے والے، مولا نے قسمت تیری چنگی بنائی آ چٹھی آسمانوں سرور احمد تے آئی۔ دعا کرو اے قرآن دی محبت اللہ نصیب کر دے۔ اچھا ایمانداری دی بات ہے، دنیا جہان دا کوئی مسئلہ ہے، میں علل اعلان کہہ رہے ہیں، تسی بیمار ہو قرآن وال آ جاؤ اللہ شفا دے دے گا، کسی نے جادو کیتے قرآن وال آ جاؤ اللہ نجات دے دے گا، تسی حسد دا شکار ہو گئے ہو، لوگاں نے حسد تے بغض دیا نظرہ نال تانوں تباہ کرنے دی کوشش کیتی ہے، رب دے قرآن وال آ جاؤ انشاءاللہ نجات مل جائے گی۔ اگر گھر سے روٹی نہیں پکدی قرآن نال محبت کرو انشاءاللہ رزق تو مالا مال ہو جاؤ گے۔ اے قرآن اتنی بڑی گارنٹی ہے، سرکار نے فرمایا جس گھر چ قرآن پڑھیا جاندہ ہے نا اس گھر وچوں شیطان ویسے ہی نس جاندہ تے جادوگر۔ اے پورا قرآن تے بڑی دور دی گل ہے نا، یہ ایک سورت ہے البقرہ، جادوگر تے اندہ مقابلہ نہیں کر سکتے۔ سرکار نے حدیث وچ فرمایا جس گھر میں سورہ بقرہ پڑھی جائے تو جے کم از کم ساری نہیں نا تے آخری 2 آیتاں رات نو کسی وقت پڑھ لو، جن تے جادو تے جنات تے حسد تے بغض تے کینہ تے دشمن اس قرآن دی برکت نے سارے صاف ہو جان گے انشاءاللہ۔ اللہ میں نور تانوں قرآن پڑھن دی توفیق دے۔ اچھا سب تو سوکھی صورت ہے
میرے لحاظ نال تسی بھی سمجھ دیو قل هو اللہ احد سب نو آندی اعوذ باللہ بسم اللہ پڑھ کے پڑھنی یہ ایسی عظیم صورت ہے سرکار نے فرمایا کہ جڑا اس صورت نال محبت کردا ہے نا اللہ انہوں جنت دا ڈائریکٹ داخلہ عطا کر تے جڑا ایک قل هو اللہ ایک باری پڑھدا ہے نا انہوں اللہ 10 بارے دا ثواب دیندا ہے 3 باری پڑھو پورے قرآن دا ثواب ہے تے یہ بھی حدیث صحیح ہے کہ جڑا بندہ 10 باری پڑھ دے سورہ قل هو اللہ احد کنی باری 10 باری پڑھ دے اللہ رب العزت ہوندا جنت وچ ایک بہترین محل بنا دیندے وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اے نمازاں پڑھن والے قرآن پڑھن والے بندے اوتھے سارے ہون گے او کنا سونا ویلا دل بہار ہوئے گا جدو جنت وچ رب دا دیدار ہوئے گا تے ویکھن والے مقرب اوتھے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اے قرآن انقلابی کتاب ہے انہوں پڑھنا ہے یہ تلاوت کرنی تو روز کرنی انشاءاللہ کہو انشاءاللہ قرآن پڑھو گے نا تو ساری دنیا جہان دے مسئلے بھی حل ہو جان گے قبر قیامت بھی انشاءاللہ آسان ہو جائے اللہ پڑھن دی توفیق دے بیمارہ ماں سے دعا کر لو یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ یا حی یا قیوم برحمتک نستغیث اے میرے اللہ اسی بڑے گنہگار تو سر معاف فرما دے اللہ جی سڑے حال تے رحم فرما دے اے میرے اللہ سڑیاں غلطیاں گناہ پاپ معاف کر دے یا اللہ اے فجر دا وقت تے صبح تو سانو نماز دی توفیق دیتی قرآن پڑھن پڑھان دی توفیق دیتی درس قرآن سنن اور سنان دی توفیق دیتی اے میرے اللہ یہ چند منٹ بیٹھنے نو قیامت والے دن ذریعہ نجات بنا دے تے دنیا دے اندر اس وقت ساڑے واسطے ذریعہ ہدایت بنا دے یا اللہ تو سر معاف کر دے جتنے مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی یا جسمانی طور تے بیمار نے اللہ سب نو شفا ماں عطا کر دے اے ساڑی خالد بن مرید مسجد ہے نا اپنی اتوں دے پائی یاسین صاحب چودھری رفیق صاحب دے پائی نے انہوں دا ایک ہی بیٹا بچارے دا زاہد بیٹا بڑا مسجد نال محبت کرنا لا پیار کرنا لا قرآن نال پیار کردا سی اچانک بچارا بیمار ہو گیا تے شیخ زید چ داخل ہے بھائی یاسین انہوں دے گھر والے بڑے پریشان نے سانو بھی پریشانی دعا کرو اللہ زاہد بیٹے نو مکمل تندرستی عطا کر اچھی آمین کہہ دے اے میرے اللہ بھائی یاسین دے بیٹے نو مکمل تندرستیاں عطا کر دے جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی یا جسمانی طور تے بیمار نے اللہ سب نو تندرستیاں عطا کر دے اے میرے اللہ دنیا و آخرت کی کامیابیاں نصیب کر دے یا اللہ اس مسجد صدیقیہ نو اور دنیا تے جتنے بھی تیرے گھر نے اللہ سب نو تا قیامت آباد فرما دے یا اللہ جڑے مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے معاف فرما دے اے میرے اللہ سانو موت دی تیاری دی توفیق عطا فرما اے میرے اللہ دنیا و آخرت امتحانہ دے اندر کامیابیاں نصیب کر دے یا اللہ سڑے بچے نو نیک کر دے اکھاں دی ٹھنڈک بنا دے حافظ قرآن بنا دے اور قرآن دا عامل بنا دے عالم با عمل بنا دے دنیا جہان دیاں کامیابیاں نصیب کر دے تو یا اللہ جنہ گھراں دے اندر لڑائیاں جھگڑے فساد نے اللہ دلہ دے اختیار تیرے کولے اللہ انہاں گھراں دے اندر محبت پیدا کر دے پیار پیدا کر دے امن و سلامتی پیدا کر دے تو یا اللہ جو منگے وہ بھی عطا کر دے تو جو نہیں منگ سکے جو سڑیاں ضرورتاں نے بن منگے ہی عطا فرما دے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين.